الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ وَأَوْلِيَاءِ مِلَّتِهِ وَعُلَمَاءِ أَهْلِ سُنَّتِهِ أَجْمَعِينَ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند درود شریف پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک دروازہ کھڑکیاں کھول دے حال چوی چٹائی پا اوپر میں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد مالک کائنات دا لاکھ لاکھ پر شکر کہ اللہ رب العزت نے سید الایام والے دن بر وقت پاک گھر دے اندر حاضر ہونے دی توفیق عطا فرمائی مالک کائنات تمامی حاضرین تے خصوصی رحمتاں برکتاں دا نزول فرمائے حضور علیہ السلام دے پیارے پیارے غلاموں انسان دنیا تے آندا ہے مختلف گرانیاں دے اندر اکھ کھولدا ہے وقت بڑی تیزی دے نال جا رہا تسی ذرا ظاہر نو بھی باطن نو بھی میرے وال حاضر رکھ کے بات نو سمجھنا یہ جنہ سادہ ہو سکتا کر دے میرے حضور دے غلاموں کریم رسول علیہ السلام دا جڑا امتی بن کے دنیا چ آوے نا پھر شریعت کچھ تقاضے کر دی ہے یعنی ایک کیا وہ ہندوؤں دے گھر چ پیدا ہو رہی ہے ایک سکھاں دے گھر چ پیدا ہو رہی ہے ایک بدھ مذہباں دے گھر چ پیدا ہو رہی ہے ایک نصرانیاں دے گھر چ پیدا ہو رہی ہے ایک یہودیاں دے گھر چ پیدا ہو رہی ہے ہر شخص اپنے اپنے طریقے دے نال جا رہا ہے لیکن جڑا شریعت اسلامیہ دے نقطہ نظر تے عمل پیرا ہون والیاں دے گھر چ پیدا ہوئے گا نا شریعت اس نو ٹائٹل دیندی ہے مسلمان دا تے پھر شریعت کچھ تقاضے بھی کردی ہے جڑا شرع سب تو پہلا حق ہے نا شرع سب تو پہلا حق بچہ پیدا ہو جائے تے شریعت کہندی ہے سب تو پہلا اس دا حق ہے کہ اس کو اذان سنائی جائے سب تو پہلا حق ہے یار میں نا فقہ دے اس مسئلے نو مختلف مقامات میرا ایک اپنا انداز ہوتا ہے ایک ہے کتاب دی بات ایک ہے انداز دی بات ایک ہے اپنے تحقیق دی بات میں انداز تے تحقیق تواڈے دامن چ ڈالنے لگا فقہ دیاں کتاباں چ لکھیا کہ سب تو پہلا جڑا شرعی حکم آندا ہے وہ بچے نو اذان سنائی جائے میں سوال اٹھانا ہے کہ سب تو پہلا اس نو اذان کیوں سنائی جائے میرا سوال ہے یار بلکہ ساڑھے بزرگان دین نے لکھیا کہ اذان سنانے چ تاخیر نہیں ہونی چاہیے دیر نہیں ہونی جلدی جلدی سنا دینی چاہیے بچہ پیدا ہویا نا اس نو غسل دو نال ہی اذان سنا دو اے تے اج کل ایک رواج نکل آیا نا ڈاکٹر منع کر دیندے نہیں جی 3 دن غسل نہیں دینا ہفتہ غسل نہیں دینا وہ چاہتے نا جڑیاں نجاستاں خباستاں نے اس تے ذہن چ رس بس جان ڈاکٹر دا ایک اپنا معیار ہے چلو یہ اپنے انداز دے نال چل دے نا میں شرعی تقاضیاں دے مطابق بات کرن لگا کہ یہ بچے نو غسل دیتا ہے نال ہی اذان دا حکم آ جاندا ہے میرا سوال یہ پیدا ہوندا کہ یار یہ اذان سنانی چ جلدی کیوں ہونی چاہیے تسی کدی پڑھ کے دیکھو نا
साड़ियां दादियां परदादियां या लकड़ दादियां जड़ियां गुजरियां ना, वो मट्टी के बर्तन इस्तेमाल करदियां सी। बल्कि एक पुश्त पीछे जाके देखो ना, साढ़े बाबिया ने भी लाजमी, यानी जेडे साढ़े बाप ने उन्होंने लाजमी अपने घरों के अंदर आम इस्तेमाल मट्टी के बर्तनों का देखिया होगा। जेडे मट्टी के बर्तन बीबियां इस्तेमाल करदियां सी ना, उन्हों का एक अपना नुक्ता नज़र सी। वो जो मट्टी का बर्तन खरीद के लैके आंदियां सी ना, तो सीरत नगार लिखते हैं कि वह कोरा बर्तन हुंदा सी, हजे इस्तेमाल नहीं होएगा ना, कोरा बर्तन होना। तो मावा बहना ने लिया कि ना उस बर्तन को एक साइड पर रखना, एक दूसरे बर्तन के अंदर ना पानी डालना, उस पानी के अंदर थोड़ी खुशबू डालनी, फिर उसनू हिला देना, फिर कोरा बर्तन उठा के खुशबू मिले पानी के अंदर भगो देना, ताकि ये अपने मसाम जज़ब कर ले, अच्छी तरह जज़ब कर ले। इसके अंदर कोई चीज़ डालिए तो चूसे ना, वो इस वजह के नाल उसनू पक्का करने वास्ते वो खुशबू मिले पानी के अंदर उसनू रख दिंदियां रहियां ने। सवाल करके देखना कि माँ जी आम पानी के अंदर भी रखो तो मसाम तो फिर भी पानी पी सकते हैं, जज़ब कर सकते हैं पानी, ये खुशबू डालने की की हकीकत है। तो मामा बहना हस के कहदियां सी, बेटा जो कोरे बर्तन को खुशबू मिले पानी के अंदर रखो ना, तो फिर एक लंबे अरसे तक जो उसके अंदर पानी पीओ तो खुशबू आंदी है, यानी कि उस बर्तन के मसामा के अंदर उतर चुकी होंगी तो खुशबू आंदी। एक दूसरा तरीका फुकाहा ने लिखा कि एक वो बर्तन है जोड़ा कोरा है, हजे इस्तेमाल नहीं होया, उसनू लिया के पानी च भगो दी। एक वो बर्तन है जोड़ा घरेलू इस्तेमाल च है, उसनू पकड़ के खुशबू मिले पानी च भगो दिता जाए, निकाल के दोनों नू सूंघो ना तो दोनों चो खुशबू आएगी। लेकिन चंद दिन गुजरन तो बाद जोड़ा इस्तेमाल शुदा मुस्तआमल बर्तन सी ना, उसके अंदर खुशबू खत्म हो जाएगी, लेकिन जोड़ा कोरा बर्तन होगा उसके अंदर खुशबू बाकी रह जाएगी। उसकी वजह की है कि जिस वक्त उसनू खुशबू मिले पानी के अंदर रखा गया सी ना, तो उसके मसाम अजे खुले सी, उसके मसामा के अंदर तक वो उतरदा चला गया, खुशबू वाला पानी अंदर तक उसने रसाई की, रच बस गया। तो जोड़ा दूसरा सी ना, उसके मसाम इतने खुले नहीं सी, वो जितनी कर उसके अंदर ताकत सी उसने जज़ब किया, पूरी गहराई तक लैके ना जा सकिया। तो इस वजह के नाल उसके अंदरों खुशबू की तासीर पहला खत्म हो गई, तो कोरे बर्तन के अंदर खुशबू की तासीर ता देर कायम रही। ऐसे तरह ही बच्चे के कान के अंदर पैदाइश तो बाद जी पहली आवाज़ पैनी चाहिए वो अल्लाहु अकबर की पैनी चाहिए, ताकि फिर इस खुशबू की तासीर कबर की गहराई तक नजर आवे। ये इस वजह के नाल हुक्म शरीयत है कि सब तो पहला हुक्म की है उसनू आजान सुनाई जाए। साढ़े ते कहते काका मुबारक होवे, जाके मत्था चुमदे ना, लाड कर दे, ओ कोई खुदा दा खौफ करो। असलाफ का तरीका पता है, बच्चा हो जाना शोर नहीं करना, चीखो पुकार बुलंद आवाज से बात नहीं करनी है, कि बच्चे के कान के अंदर अल्लाहु अकबर तो पहला कोई दूसरी आवाज़ जानी नहीं चाहिए। ये तरीका सी, अज तरीका बदलिया तो आदाब भी बदल गए, नस्लों का तरीका भी बदल गया। जे असलाफ का तरीका छोड़िया ना, बड़िया ने तरीके गलत अपनाए, नस्लां बिगड़ गई। बच्चे नूं गर्ज ही कोई नहीं कि अल्लाहु अकबर किस चीज़ का नाम है, यकीन करो कोई गर्ज नहीं, कोई गर्ज नहीं। बल्कि साढ़े फुकाहा लिखते हैं कि जो इंसान नया मकान तामीर करे ना, तो होवे मुहम्मद अरबी का गुलाम, तो उस मकान के अंदर रिहाइश तो कबल उस मकान के अंदर दरूदो सलाम की एक महफल होनी चाहिए, हजूर के नाम की एक महफल होनी चाहिए। उसके मसाम भी अजे खुले होंगे ना, जिक्र मुस्तफा उसके अंदर रच बस जाए, ताकि तेरे घर के अंदर कोई आए तो उसनू ना नामे मुस्तफा की खुशबू नसीब हो जाए, ताकि तेरे घर के अंदर आए तो तेरे मकान के मसामा के अंदरों नामे मुस्तफा की खुशबू आए। ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, बिगड़े भी बना देता है नामे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे हजूर दे गुलामों, ये थोड़ा सारी इस्लाही जुगले दे रहे हैं। मेरे हजूर दे गुलामों, एक हुंदी है शरीयत, एक है शरीयत अमल करने वाला साहब शरीयत। फिर जूं जूं वक्त गुजरता जाता ना, तो फिर असल शक्ल मसक होंदी जाती है। मसक कहते ना जख्मी नूं, जख्मी होंदी चली जाती है। एक होर मिसाल दिंदा चला, बंदा नवी बस रोड के उपर डाल दवे ना,
وہ جدو ہجے نئی نئی 2-4 مہینے چل دی ہے تو سواریاں بڑی راضی ہو کے اس کے اوپر سوار ہوندی ہیں، پھر ایک وقت آندا اس دیاں سیٹاں دے اندر نا لرزا تاری ہو جاندا ہے، کپ کپاہٹ کھڑکھڑاہٹ شروع ہو جاندی، پھر سواریاں تنگ ہوندیاں نے، کہندی نہیں ایک فٹریچر ہے، کھڑکی دی بس ہے، ٹوٹی پھوٹی بس ہے۔ مثال دے رہی ہیں اسی طرح ہی میرے حضور دے غلاموں سانو ساریا چیزاں دے نال اچھی طرح آشنائی رکھنی چاہیے کہ اگر فٹریچر بس کے اوپر کوئی سوار نہیں ہوتا تے وہ کیوں نہیں ہوتا کہ اس کی شکل مسخ ہو چکی ہوتی ہے، تے شریعت دا بھی ایک اپنا معیار ہے، ایک عرصے تک چلتی ہے، پھر کوئی غاصب آ جاتا ہے، کوئی رافضی آ جاتا ہے، کوئی خارجی آ جاتا ہے، کوئی بدکار آ جاتا ہے، دین کا دشمن آ جاتا ہے، کوئی یزیدی سوچ یزیدی فکر یزیدی نیچر کا مالک آ جاتا ہے، پھر وہ شریعت دی شکل نو مسخ کرتا ہے۔ پھر جدو شریعت دی شکل مسخ ہو جاندی ہے نا تے پھر اس شکل نو تازہ کرنے واسطے کائنات دا خدا زمین دے اوپر ایک مجدد بھیجدا ہے، پھر آ کے وہ دین نو تازہ کرتا ہے، تجدید کرتا ہے۔ یہ تسی بڑی دفعہ ایک نام سنیا شیخ احمد فاروق سرہندی، یہ نام نہیں سنیا لیکن جڑا ہون بولن لگا وہ سنیا حضور مجدد الف ثانی، یہ نام بڑی دفعہ سنیا۔ انہاں نو مجدد کیوں کیا جاندا ہے، میں صرف تھوڑی ساری روشنی ڈالنی ہے، تسی پوری توجہ میرے وال رکھنی ہے۔ میرے حضور دے غلاموں مجدد اس شخص نو کیا جاندا ہے جڑا دین چ آ کے تجدید کرے، تازہ کرے۔ اور مثال دا ایک شخص ہے مہینوں نہائے نہ، غسل نہ کرے، گرد و غبار اس تے چہرے تے اس تے لباس تے پہندا رہے، ایک وقت آئے گی اس دی شکل اصل چھپ جائے گی، وہ دیکھنے والا آکھے گا یار تو کون ہے، جدو وہ اپنا نام لے کے تعارف کروا کہ ہوئے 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 تو پہچانیا ہی نہیں گیا، تیری شکل چھپ چکی دی ہے، پھر وہ غسل کرے تازہ ہو کے جائے، پھر دیکھنا اوئے بولے بولے یہ صرف کی سی گندگی نے تیرا چہرہ خراب کر دیتا۔ اسی طرح ہی نا شریعت دے چہرے دے اوپر بھی کچھ گند آ کے چمٹ جاندے نے، اس نو جڑا اتاردا ہے، غسل دیندا ہے، تراوت بخشدا ہے، اس دا نام مجدد ہوندا ہے۔ حضور مجدد الف ثانی علیہ الرحمن نے کس وقت تک کھولی تے کیوں کھولی، ایک لمبا عنوان ہے۔ احباب سوال اٹھاندے نا جی مجدد الف ثانی کدے خلاف اٹھ کے کھڑے ہوئے، اکبر بادشاہ سی بر صغیر تے اودے خلاف اٹھ کے کھڑے ہوئے، کیوں کھڑے ہوئے؟ اس نے دین دے نال جنگ کیتی سی، شریعت دیاں حداں نو پامال کیتا سی، جس طرح یزید دے مقابلے چ امام حسین آ کے کھڑے ہوئے سی نا، ایک شخص اٹھ کے کہہ دے کہ یزید کلمہ نہیں سی پڑھدا، میں اس کو دلیل داں گا یزید کلمہ پڑھدا سی، یزید جامعہ دمشق دے منبر تے چڑھ کے جمعہ بھی پڑھاندا سی، لیکن یزید دی سوچ، یزید دی فکر، یزید دا نظریہ بگڑ گیا۔ یزید کہندا کہ بھائی بہن ایک دوسرے دے نال رشتہ ہم بستری قائم کر سکدے نا، معاذ اللہ، یہ اودہ عقیدہ بن گیا، کہندا بیٹے تے ماں حلال ہے، اس دے نال ہم بستری کر سکدے، یہ اس دا نقطہ نظر بن گیا۔ اس نے بڑیاں خباستہ، صرف یہ 2 مثال دے طور تے چیزاں چھوڑ کے بڑیاں خباستہ شراب نو حلال کرا، جس کو رسول نے کیا ام الخبائث ہے۔ میرے کریم رسول دے غلاموں اسی طرح بر صغیر تے ایک بادشاہ گزریا، اکبر نامی بادشاہ، ہمایوں دے بیٹا سی۔ تو انہوں پتہ مغلیہ سلطنت دی بنیاد کس نے رکھی؟ ظہیر الدین بابر نے، اس کا بیٹا سی ہمایوں، تے ہمایوں تو بعد جڑا ہمایوں دا بیٹا آیا اس کا نام سی جلال الدین اکبر۔ اس نے ایک نویں دین دی بنیاد رکھی تے دلیلہ پتہ کی دیندا سی، اس نو گائیڈ کرنے والے غلط ہو گئے، جدو گائیڈر بندے نو غلط مل جائے نا پھر بندہ پٹری تو اتر جاندا ہے۔ اس نو گائیڈر وہ جڑے ٹرانسلیٹ کر کے دے رہے سی نا وہ غلط ٹکر گئے، انہوں نے کیا بات سن، بر صغیر اتنا بڑا ملک ہے، اس کے اندر مرہٹے بھی ہیں، سکھ بھی ہیں، عیسائی بھی ہیں، ہندو بھی ہیں، مسلمان بھی ہیں، تے سارے اپنے اپنے طریقے تے عبادت کرتے ہیں۔ سکھ ہے تے گردوارے چ جا رہا ہے، ہندو ہے تے اپنے بت کدے چ جا رہا ہے، مسلمان ہے تے اپنی مسجد چ جا رہا ہے، عیسائی ہے اپنی چرچ چ جا رہا ہے، یہودی ہے اپنے او جڑا سی اس نے شولہ جلایا دا، الاؤ روشن کیتے دا، آگ دا آتش کدا اس کے اندر جا رہا ہے، تے سارے الگ الگ نقطہ نظر لے کے چلے، تو انہاں سارے نو اکٹھا کر۔ بادشاہ سی اس نے سوچیا اچھا تے کرسی دا نشہ بہت برا ہوندا، بہت برا، اس نے کہا اچھا میں انہاں سارے نو متحد کر دینا ہے۔ اس نے نہ تحقیق کیتی کہ مسلمان کیڑی ایسی چیز استعمال کرتے ہیں جدے تو ہندوؤں نو نفرت ہے، تے سامنے کیڑی بات آ گئی کہ مسلمان گائے نو ذبح کر کے کھاندے ہیں، جبکہ ہندو گائے دی
पूजा करते हैं। अकबर बादशाह ने ऐलान कर दिता कि अज तो बाद कोई मुसलमान किसी गाय को पकड़ के ज़िबा नहीं करेगा। ये अकबर बादशाह ने पाबंदी आयद कर दी थी कि अज तो बाद कोई मुसलमान गाय पकड़ के ज़िबा नहीं करेगा। ये अकबर दा अकीदा सी। अकबर ने देखा कि जो ना हिंदू एक दूसरे को मिलते हैं नमस्ते कहते हैं, जेड़े यहूदी ना हैलो इंज करते हैं दूरों ही, तो जेड़े मुसलमान ना अस्सलामु अलैकुम कहते हैं। होर ज़्यादा मुहब्बत का इजहार करन ते मुसाफा करते हैं, मजीद मुहब्बत का इजहार करन ते मुआनका करते हैं, यानी गले मिलते हैं। उसने कहा जी नहीं, सारे ही अपना तरीका छोड़ो, जेड़े दीन की बुनियाद मैं रख दिया ना, इहदे अंदर मिलने का तरीका यह होगा कि एक बंदा दूसरे को मिले तो आखे अल्लाहु अकबर। ये तरीका भले लफ्ज़ अच्छे ने लेकिन शरीयत दे खिलाफ ने। रसूल पाक ने कहा कि अस्सलामु अलैकुम कह के मिलना है, तो साढ़े नबी की जुबान साढ़े वास्ते कुरान, बस बात खत्म होगी। देखो ना किसी ने कहा सी बदलेगा ज़माना लाख मगर कुरान ना बदला जाएगा, है कोले मुहम्मद कोले खुदा फरमान ना बदला जाएगा। जो हजूर ने कह दिता रब के हुक्म के नाल कह दिता, बस असी उहदे तो टल नहीं सकते। अकबर ने ये वाला हुक्म जारी कर दिता कि मुसलमान गाय को ज़िबा नहीं करनगे, क्योंकि हिंदू इसकी पूजा करते हैं। तो मुसलमान या हिंदू या ईसाई या बुद्ध मजहब जो आपस से मिलनगे, ये नमस्ते या हेलो या इस अस्सलामु अलैकुम कह छोड़ के सारे जने एक ही जुमला देंगे अल्लाहु अकबर, ये कहेंगे या अल्लाहू कहेंगे। ये दो चीज़ां उसने राइज कीतियां। मुसलमान सारे दे सारे बादशाह की नंगी तलवार देख के ना तो उस वक्त डर गए, क्योंकि हुकूमत के अंदर बड़ी पावर होंगी। आज भी कुछ लोग मशवरा देंगे ना, नहीं हुकूमत के खिलाफ बात नहीं करनी चाहिए। अल्लाह पाक की हिदायत दे, जो हुकूमत गलत काम करे ना फिर करनी चाहिए, फिर असलाफ का तरीका फिर होनी चाहिए। फिर नबी का नवासा जो बात कर सकता तो नबी का गुलाम क्यों नहीं बात कर सकता। सोचने की बात है यार। निकल कर खानकाहों से अदा कर रस्म शब्बीरी के फिक्रे खानकाही है फ़कत अंधो हो दिले गिरी। अकबर ने ना एक बड़ा सारा इबादत खाना तामीर किया, बड़ा सारा। उसने कहा जी कि इसके अंदर ईसाई भी आ सकता है, हिंदू भी आ सकता है, सिख भी आ सकता है, मुसलमान सारे ही आ सकते हैं। तो इसके अंदर एक नवे तरीके से इबादत होगी। जेड़ा नवा तरीका मैं दे रहा है, इस तरीके का नाम दीने इलाहिया है। उसने नवा दीन रख दिता कि दीने इलाहिया है। हुण जेड़े उसनू गाइड कर रहे सी ना, उन्होंने कहा बादशाह सलामत, तुहाडी हैबत बड़ी है, रोब बड़ा है, दबदबा बड़ा है कि तुसी इतने नवे नवे कानून मुतारफ करवाए, कोई एक बंदा भी उठ के तुहाडे खिलाफ नहीं होया। लिहाजा सब तो ज्यादा रोब उस वक्त कायम होना है कि तुसी दरबार ते शाही तख्त की तरफ आ रहे हो ते सारे दरबारी सजदे की हालत च तुहानू ताजीमी सजदा करन। हालांकि शरीयत के अंदर सजदा कायनात के खुदा तो अलावा किसी को जायज़ नहीं, क्योंकि करीम रसूल ने फरमाया अगर सजदा जायज़ हुंदा तो मैं औरत को हुक्म दिंदा कि वो अपने शोहर को सजदा करे। सजदा शरीयत इस्लामिया के अंदर रब करीम की जात तो अलावा किसी को जायज़ नहीं। ये जड़ियाँ खबासता आहले सुन्नत के नेड़े लाइया जांदियां ना कि ए देखो जी कि ए फलां सुन्नी सी ते ओ फलां कबर ते गया ते जाके उसने सजदा किया, ये उसनू सवाल कर। सुन्नियां दा अकीदा है नहीं। मेरे इमाम आला हज़रत फाज़िल बरेलवी अलैहि रहमान किसे सवाल किया, हजूर कबर ते जाके फाते खानी करने का तरीका की है। हाँ फरमाते जो कबर ते पहुँच जाए ना, साहबे मज़ार नू अस्सलामु अलैकुम कहने तो बाद ना 4 कदम कबर तो पीछे हट के खड़ा हो, यानी 4 हाथ पीछे हट के खड़ा हो। अगर तेनू गुमा गुजरे कि कोई गलत नतीजा ना निकाले, फिर तू हाथ उठा, फिर तू सिदक दिली दे नाल अपनी मुराद बारगाहे खुदा दे अंदर पेश कर। फिर कह के मालिका तेरे नेक पाक बरगजीदा बंदे दे मज़ार ते हाज़र होके इसते वसीले दे नाल मैं फलां चीज़ दी तलब करना चाह रहा। ये साढ़े बुजुर्गाने दीन ने तरीका सिखाया है। इस तो हट के कोई आएगा तो आहले सुन्नत का लगता कख नहीं, उसकी अपनी मर्जी। असी उसकी तर्जुमानी नहीं करांगे, ना असी उसनू सपोर्ट करांगे। जड़ा असल तरीका है मैं तुहाडे दामन च डाल दिता। हुण अकबर नू की है, इसते वजीरा ने मशीरा ने मशवरा दिता कि तू ना इंज कर कि ये सजदा राइज कर दे,
جدو تو تخت دی طرف آ رہا ہوئے سارے درباری سجدے چ گر جان، جڑا نہ گرے تلوار دا گاٹا اتار دے۔ اعلان ہو گیا کل تو سارے درباری اکبر نو سجدہ کرنے، ہن اکبر تخت وال نو آندا تے سارے سجدے چ گر جاندے نے۔ بات چلدی چلدی نا جنگل چ آگ دی طرح پھیلدی ایک حجرہ نشین بزرگ مسلح امامت تے کھڑے ہون والے نماز پڑھان والے مولوی حضور شیخ احمد فاروق سرہندی دے کنا چ جا کے پئی، جنہوں زمانہ مجدد الف ثانی دے نام تو جاندا ہے۔ آپ نے مسلح سمیٹیا، قرآن نو لحاف چ لپیٹیا، الماری چ رکھیا، فرمایا مجدد الف ثانی آج وقت آ گیا ہے، دین چاہ رہا کہ باہر نکل کے دین دی تجدید کیتی جائے۔ اس تے چہرے نو زخمی کر دیتا گیا ہے، اس تے چہرے نو مرہم پٹی کرنے دی نوبت پیش آ رہی ہے۔ آپ اٹھے باہر آئے تو برملا چوک سے آ کے کہہ دیتا کہ اکبر جھوٹا ہے، اکبر دے عقائد جھوٹے نے، اگر اکبر نو اسی حق تے منیے تے پھر رسول دی شریعت دا جنازہ نکل جاتا ہے، اسی اپنے نبی دی شریعت نو لے کے چلنا ہے، اکبر دی سوچ نو دے نظریے نو لے کے نہیں چلنا۔ اکبر نو جدو خبر ہوئی شاہی سپاہی آئے تو پکڑ کے لے گئے جا کے قید خانے دے اندر بند کر دیتا۔ اکبر نے ہر ممکن کوشش کی تھی کہ ہر طرح اپنا دباؤ بڑھا کے نا تے اصل شکل اسلام دی چھپا دیتی جائے تے دین الہیہ نو عام کر دیتا جائے، لیکن یار کوئی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ بس وہ وقت سی نا ایسا، مشکل مرحلہ گزر گیا، اکبر دنیا تو چلا گیا، اگے بیٹا آیا ہے جہانگیر، جن شہرت پائی ہے جہانگیر دے نام تو نام ہے شہزادہ سلیم، یہ تخت تے بیٹھا، اس دی بھی سوسائٹی اچھی نہیں، صحبت اچھی نہیں، شرابی ہے، زانی ہے، عورتاں دے نال دست درازی کرنے والا ہے، کنیزہ چ بیٹھ کے رقاصاں چ بیٹھ کے ساریاں راتاں گزارنے والا، اے شہزادہ جدو تخت نشین ہویا نا تے اپنے باپ دے قدم اتے قدم رکھ کے اگے نو بڑھیا، سجدے دی رسم نو اس نے بھی رائے جی رکھیا، ختم نہیں کیتا۔ حالانکہ تاریخ دان لکھ دے نا کہ جہانگیر دی اپنی بیٹی آئی ایک دن، کہندی ابا جی وہ جیڑا بابا قید خانے دے اندر قید ہے نا اس نو آزاد کر دے۔ کہندا بیٹی کیوں؟ کہندی ابا جی میں نا اج با غسل ہو کے نا قرآن دی تلاوت کردی سو گئی تو مینوں قرآن والے نبی دی زیارت ہو گئی، حضور دی زیارت ہو گئی۔ یہ کوئی چھوٹی بات نہیں، اگر بندہ پولے گدے تے بیٹھ کے بھی اپنے انداز دے نال تڑپ رکھ کے کائنات دے خدا نو یاد کرے نا تے پھر رحمتاں والا نبی رحمت کما لگے دیر نہیں کرتا، وہ تینوں خزینہ دے لگے دیر نہیں کرتا۔ یقین کر تیرے میرے منگنے چ فرق ہو سکتا ہے، رسول دی او کرم نوازی چ فرق نہیں ہو سکتا۔ ابا جی حضور آئے تے بڑے ناراض سی، میں سوال کیتا کہ یا رسول اللہ مجھ گناہگار نو اگر دیدار کروایا ہے تے پھر تسی ناراضگی نو ختم کیوں نہیں کر دیندے؟ تے کہندے نا کہ حضور نے فرمایا کہ تو اس قابل تے نہیں سی کہ تینوں دیدار کرواندا، لیکن اج تو جس طرح کھب کے ڈب کے قرآن نو پڑھیا نا میرا جی چاہیا تینوں دیدار کرواواں تے میں تینوں نصیحت کر کے جاواں کہ اپنے ابے نو سمجھا کہ میرا سچا تے پکا غلام جیل دیاں سلاخاں چوں نکال کے باہر کر تے میری شریعت دے نال کھلواڑ نہ کر، نکال اس نو باہر۔ تے جہانگیر نے سوچا کہ اگر اس نو نکال دیتا گیا تے میرا روب تے دبدبا ختم ہو جائے، بادشاہ نو سب تو زیادہ فکر اپنی کرسی دی ہوندی، میرا روب تے دبدبا ختم ہو جائے گا، پھر میرا کی بنے گا؟ اس نے نا وزیراں نال مشورہ کیتا، ایک وزیر نے کہا کہ اگر یہ مجدد الف ثانی تانوں نا سجدہ ایک دفعہ کر دے پھر انہاں نو چھوڑ بھی دیتا جائے نا کوئی بات نہیں، ساڈے کو دلیل آ جائے گی کہ انہاں نے بھی سجدہ کیتا ہے، دلیل آ جائے گی نا۔ دیکھو نا اسی جلدی نال کہنے حافظ جی یہ مسئلہ کس طرح ہے، حافظ صاحب نے دس دینا مسئلہ اس طرح، تسی تے اگلے دن انج کر رہے سی، وہ کی ہے دلیل دے طور تے پیش کر دینے کہ او بادشاہ بھی دلیل دا متلاشی سی کہ میرے کو دلیل آ جائے گی۔ ایک وزیر نے کیا بادشاہ سلامت کام میرے ذمہ لگاؤ میں کر سکنا ہے، اس نے کہا ٹھیک ہے تینوں اجازت ہے تو کر کے دکھا۔ اس نے کہا جی کہ جڑا دروازہ نا اس کو اکھاڑیا جائے، جڑا مسجد دے اندر داخل ہونے والا جس طرح یہ دروازہ نا اسی سیدھے چلدے آ جانے ہیں، بادشاہ دا جڑا دربار والا رستہ سی نا اس دا دروازہ بھی سیدھے انٹری ہو جاندی سی۔ اس نے کہا اس دروازے نو اکھاڑیا جائے، ایک چھوٹی ساری کھڑکی نو نا تھوڑا بلند رکھ کے لگایا جائے کہ اس دے اندروں جدو گزرنا پوے تے جکاؤ آئے، سر نیواں کر کے گزرنا پوے۔ اس دے مشورے دے اوپر عمل ہو گیا،
چھوٹا دروازہ نصب ہو گیا. ہن جیڑا بھی درباری آندا ہے اس طرح کر کے جھک کے آندا ہے, اگے بادشاہ دا تخت ہے, بظاہر تے وہ گزردا پیا ہے لیکن وہ جکاؤ اس طرح لگدا ہے کہ بادشاہ نو سجدہ ہو رہی ہے, اس قسم دا جکاؤ سی. ہن حکم ہو گیا جی مجدد الفسانی نو لے کے آؤ. ہن اللہ دے ولی نو لے کے آئے تے جس وقت جہانگیر اپنے تخت تے بیٹھ گیا نا تے اللہ دا ولی جدو اس مقام تے آ کے کھڑا ہویا دیکھا چھوٹا دروازہ ہے. ہن میں تے نہیں نہ دیکھ سکتا کہ دیوار دے پیچھے کی ہو رہا ہے, تواڈی میری نظر دیوار تے پردے تے دروازے تے جا کے رک جاندی ہے, لیکن اے نظر دی حد تیری میری, ہر شخص تے نظر دی حد دیوار دروازہ یا پردہ نہیں, ہر شخص دی. کیوں؟ کچھ لوگ نا اتقوا اللہ فراست المومن, مومن کی فراست قلبی سے ڈرو, بینظروا نور اللہ, یہ جب بھی دیکھتا ہے اللہ کے نور سے دیکھتا ہے. اس کے اگے دیواراں دروازے پردے حائل نہیں ہو سکتے, کیونکہ اقبال نے کہا سی کہ دل بینا بکر خدا سے طلب کہ آنکھ کا نور دل کا نور نہیں. اقبال کہندا او دیکھنے والا دل مانگ رب کولو, جدو وہ لب گیا نا پھر تینوں سمجھ آئے گی جڑا اکھ دا نور ہے یہ دا تے دل دے نور دا موازنہ ہی کوئی نہیں, یہ تے بڑی اکثیر چیز ہے. یہ بھی منگیا کر. میرے حضور دے غلاموں, حضور مجدد الفسانی سی نا اکھاں والے سی, وہ آ کے کھڑے ہوئے تے ولیاں نو ہر شے نظری آوے, کیا نیڑے کیا دوروں. آپ آ کے کھڑے ہوئے نا تے آپ نے دیکھا کہ بادشاہ نے ایک جال بچھایا ہے, مینوں پھنسانے دی کوشش کر رہا ہے, بڑے دربار چ نا یہ دکھانا چاہ رہا دنیا نو کہ دیکھو اس نے بھی مینوں سجدہ کر دیتا ہے. حضور مجدد الفسانی نے پہلا اپنے پاؤں اس طرح کر کے سیدھے کیتے, جدو پاؤں سیدھے کیتے سیدھے بادشاہ دے سر دے تاج والوں ہو گئے. پھر آپ نا سیدھے سیدھے اکڑ کے زمین والوں آئے, اندر آ کے کھڑے ہو گئے. بادشاہ آگ بگولا ہو گیا, سیخ پا ہو گیا, بڑا غصہ, پیشانی ساری بلا دے نال بھر گئی. کہتا تو جاندا نہیں کہ تو وقت دے بادشاہ دی تذلیل کیتی ہے, تو اپنے پیران دا جڑا تلوا ہے اس نو بادشاہ دے تاج والوں کیتا ہے, جبکہ سارے ہی سر جھکا کے آ رہے سی. تے حضور مجدد الفسانی نا کھڑے ہو کے کیا فرمایا, ظالمہ تیرا باپ بھی جھوٹا سی, تو بھی جھوٹا ہے, مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسماں کیسے کیسے. تھوڑا وقت گزرنا ہے, جنج تیرے ابے دی داستان ختم ہو گئی ہے نا تیری بھی داستان مک جانی ہے, صرف رہنا ہے تے میرے کریم رسول دی شریعت تے رب کریم دے قرآن نے باقی رہنا ہے. جدو اتنا اعلان کیتا نا ان جہانگیر دا سارا غصہ زمین بوس ہو گیا کہ یار اس شخص نو کنج فتح کیتا جائے. بظاہر تے چھوٹا سارا بڑے بڑے پہلوان منگوا لے کہ اس کی گردن جھکاؤ, لیکن ایمان دی قوت سی بابے دے اندر, بظاہر جسامت کوئی نہیں سی لیکن بڑے بڑے پہلوانہ دے بازو چھل ہو گئے, لیکن اس بابے نو جھکا نہیں سکے. پھر تقدیر دے قلم نے گردش کی تھی, پھر جہانگیر دنیا تو چلا گیا. او جڑی بادشاہ سی, شہنشاہ سی, روب سی, دبدبا سی, سارا ختم ہو گیا. شاہ جہاں اس کا سگا بیٹا تخت نشین ہویا. یہ لمبی داستان ہے کہ کنج ہویا. شاہ جہاں جدو تخت تے بیٹھا نا اس کا ایک ایسا بیٹا سی, یہ 4 بھائی سی, 4 چوں ایک ایسا بھائی سی کہ جس نے کدی اپنی خوشی دے نال شراب نو ہاتھ بھی نہیں سی لگایا. زندگی چ صرف ایک دفعہ شراب پیتی سی شہزادہ ہونے دے باوجود. وہ بھی پتہ کیوں پیتی سی, اس تے ابا جی نے اس تے نس نو مجبور کر دیتا سی, اگر نہ پیندا تے شاید اپنی جان تو چلا جاندا. تے شریعت کہندی ہے کہ جدو ایک پاسے جان دا خطرہ ہوے تے دوسرے پاسے شریعت دی کوئی حد ٹوٹتی پئی ہوے تے ظاہراً حد توڑ دے جان بچا لے. تیری حلق تے تلوار آ جائے, تینوں دشمن آکھے کہ کلمے دا انکار کر, شریعت کہندی اس وقت کلمے دا انکار کر جا, اپنے ایمان نو چھپا جا, تقیہ کر جا تے تو جان بچا جا, بعد وچ پھر قائم ہو جائیں اپنے. اگر تو صحرا چ سفر کرنے ہیں تے مردار کی ہے حرام ہے حرام, حلال جانور بھی مرے دا ہوئے نا تے حرام ہو جاندا ہے, تے حرام اگر مر جائے تے پھر تے وہ عین الحرام ہے, پکا حرام ہے. تے میرے حضور دے غلاموں صحرا چ سفر ہو رہا ہوئے نا عین الحرام چیز نظر آ جائے, یعنی ایک حرام جانور سی تو مر گیا آدھا ہے تے تیرے کو کھانے پینے دا سامان ختم ہو جائے, خالی ہاتھ رہ جائے. ہن خطرہ ہے کہ اگر صحرا دے کنارے تک نہ پہنچ سکیا تے موت میرا مقدر بن جائے گی. تے اگر میں کھانا کھا لواں تے پھر صحرا دے کنارے تے جا سکنا تے شریعت کہندی ہے کوئی بات نہیں, تو مردہ کھا سکنا, عین الحرام بھی کھا سکنا.
حضور مجدد الفیسانی علیہ رحمانہ اس مقام تے ڈٹ گئے. یہ عام شخص واسطے حکم ہے، امام واسطے حکم نہیں. امام تقیہ نہیں کر سکتا، نبی تقیہ نہیں کر سکتا. یہ مختلف طریقے آ جاندے شریعت. دیکھو نا یہ فقہ جعفریہ جڑے اہل تشین ہے یہ تے اماماں نو تقیہ کرانا امام تقیہ نہیں کر سکتا. جڑا فقہ دا کوئی امام وہ نہیں تقیہ کر سکتا، نبی تقیہ نہیں کر سکتا. میرے حضور دے غلاموں، حضور مجدد الفیسانی علیہ رحمہ نے نا بابانگ دہل کہہ دیتا کہ تیرا باپ جھوٹا سی، تیرا دادا جھوٹا سی، اج بیٹا تو تخت نشین ہویا تے تو ایک نیک سیرت لے کے تخت تے بیٹھا ہے. اگر تو چاہنا ہے کہ تیرا رہندی دنیا تک نام باقی رہے تے تیری پیشانی دے اندر میں ایک نور چمکدا دیکھنا پیا ہے جڑا تیرے سلب دے ذریعے تیرے بی بی دے بطن دے اندر جائے گا تے تیرے گھر دے اندر اللہ پاک ایک مجدد نو پیدا فرمائے گا. تے اس نے نا اعلان کر دیتا کہ بابے نو چھوڑ دیتا جائے. تے حضور مجدد الفیسانی نے شرط رکھ دیتی کہ میں اپنی رہائی نو مشروط کرنا، یعنی شرائط دے تابع کرنا. کی شرط ہے تواڈی؟ کہندے میری شرط یہ ہے کہ جس بندے نے اکبر دے دین نو برا بلا کیا سی نا کہ کائنات دے خدا دا دین سچا ہے، اس تے محبوب دی شریعت سچی ہے، اکبر دا دین جھوٹا ہے، تیرے دادے نے پکڑ کے انہاں نو جیلاں چ بند کیتا سی، پہلا سارے رہا کر. اس نے رہا کر دیتے. اس نے کیا کہ شاہ جہاں اگلا میرا جڑا نقطہ نظر ہے وہ اے ہے کہ سجدے دی رسم نو ختم کر. صرف سجدہ کائنات دے خدا نو کیتا جا سکتا ہے، ختم ہو گئی. اس نے کیا جی مسلمان اپنے عقائد تے کھلم کھلا عمل پیرا ہو سکتے نا. گائے حلال جانور ہے، اس کی قربانی بھی دیتی جا سکتی ہے. اس چیز تو پابندی ہٹ گئی. وہ ایک ایک چیز جڑی شریعت دے اندر جائز سی نا اس نو اسلامی نقطہ نظر دے نال نفاذ کروا کے نا تے پھر آپ باہر آئے. تے پھر اس وقت دے سارے علماء متفق ہو گئے کہ عام بابا نہیں، اے تے اللہ دا پکا تے سچا دین دا مجدد بزرگ ہے. اس وقت تو انہاں نو شیخ احمد فاروق سرہندی دی بجائے مجدد الفیسانی دے نام کو یاد کرنا شروع ہو گیا زمانہ. پھر وقت دے پہیے نے گردش کی. شاہ جہاں دے گھر دے اندر یک کے بعد دیگر کئی بیٹے تے کچھ بیٹیاں پیدا ہوئیاں. پھر انہاں دے اندروں ایک بیٹا پیدا ہویا جس نو زمانہ اورنگزیب عالمگیر دے نام تو جاندا ہے. پھر اس نے بر صغیر دے مسلمانہ واسطے آسانی کیتی، فتاوی عالمگیری رقم کروایا، لکھوایا، علماء نو اکٹھا کیتا، انہاں نو آسائشاں دتیاں، آسانیاں خود و نوش دا سامان دیتا. پھر وہ فتاوی عالمگیری رائج ہویا. اس فتاوی عالمگیری تو نہ آج بھی میں تے تو اپنے دینی مسائل نکال کے تے اپنے رستے نو ہموار کرنے پہ ہیں، راہ راست متلاشی بننے پہ ہیں. آج بھی لاہور چلے جاؤ نا تے جڑی بادشاہی مسجد آنا یہ اس مجدد دیہات دی بنی دی ہے جس کا نام اورنگزیب عالمگیر سی. اگر باپ نیک ہوئے تے اللہ اس دی نسل چ مجدد پیدا کر دیندا ہے، لیکن کی یہ ہوئے نیک یقین کر پھر تو تقدیر دے جڑے اپنے فیصلے ہوندے ہیں نا کائنات دا خدا اس دے اندر بھی بدلاؤ پیدا کر دیندا ہے. تھوڑی تھوڑی اصلاح کریا کرو، تربیت کریا کرو، اپنی بھی، اپنے بچیاں دی بھی، اپنے گھر والیاں دی. میرے کو نا ایک صاحب آ گئے کہندے تسی نماز تے بڑا اچھا درس کیتا ہے، میں ساریاں نمازاں پڑھ لینا لیکن میرا فجر پڑھنے دا جی نہیں کرتا، بستر چھوڑنے دا جی نہیں کرتا، میری فجر گزر جاتی ہے. میں کہا ساڑھے ایک عالم نے کتاب لکھی ہے نمازی بننے کے 5 نسخے. اس دے اندر انہوں نے پہلا نسخہ جڑا لکھیا نا وہ لکھیا ہے کہ اگر کوئی شخص چاہتا نا کہ میں پکا تے سچا نمازی بن جا، وہ نماز فجر کدی بھی ترک نہ کرے. نماز فجر کہندے اگر وہ نہیں نا نماز فجر پڑھ سکتا تو تنہائی چ بیٹھے تے دل نال وعدہ کرے کیا دلا اگر تو فجر دی نماز نہیں نہ پڑھی تو اس دن پھر میں تینوں وہ جڑا صبح دا ناشتہ ہوندا وہ نہیں کروانا. کہندے وعدہ کرو ناشتہ نہ کرنا اس دن. ایک وقت آئے گا تسی پکے ہو جاؤ گے، تہاڈا فجر چھوڑنے نو جی نہیں کرے گا، ڈر آئے گا اگر فجر چھوڑی تو پھر کھانا کس طرح کھاواں گا. ساڈے نا ایک رواج عام ہو گیا، نہار منہ اکیڈمیاں نو منہ اٹھا لینے ہیں، نہار منہ سیٹھ وڈیرے مشیر وزیر باہر نکل کے کہندے اخبار آ گیا. کدی کدی کائنات دے خدا دے اخبار میں بھی کھول کے پڑھیا کر. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، ہمیشہ مدحت خیر الانعام میں گزرے. دعا ہے یہ عمر درود و سلام میں گزرے. وآخر دعوانا ان الحمدللہ. سنتا